لو جی، ایس وقت ساڈے کول بیٹھے نیں ڈھول والے دوست۔ ایہہ کتھوں آئے نیں اور ایہہ کدوں دا ایہہ میلیاں تے ڈھول وجا رہے نیں؟ ایہناں کول گل بات دا آغاز کرنے آں۔ السلام علیکم جی۔ جی، وعلیکم السلام۔ کی ناں اے تہاڈا؟ جی، وسیم سجاد۔ کی؟ وسیم سجاد۔ تہاڈا کی ناں اے؟ ارشاد۔ اچھا، تسیں کتھوں آئے او؟ جی، ظفروال سے۔ اچھا، تے تسیں ایہہ ڈھول جیہڑا وجا رہے او، کدوں دا تہاڈا ایہہ ہیگا ہنر؟ ایہہ تقریباً جناب 16 سال ہو گئے نیں۔ تے میلیاں تے وجاندے او یا شادی ویاہواں تے وی؟ میلیاں تے وی، شادی ویاہ تے، جتھے جتھے کوئی کہے، انشاءاللہ اوتھے پہنچی دا۔ تے ایہدے وچ کوئی تہانوں مطلب مناسب معاوضہ مل جاندا کہ بس روزی پوری ہوندی اے؟ بس رزق روٹی لبھ جاندی اے، اینی بڑی مہربانی اے۔ تے اینی تیز تسیں ڈھول وجاندے او، تہاڈے ہتھ دونوں اک یکدم کم کر رہے ہوندے نیں۔ سٹیمنا کنا، کنی کو دیر تک وجا سکدے او بغیر ساہ لیاں؟ ایہہ اج وی جناب ایہہ سرکار چامبڑیال دے آئے دے آں تے صبح 4 وجے دے لگے آں تے ایہہ ہن تہانوں انٹرویو دین لگے آں تے صبح دے وجان ڈئے آں، 5 منٹ وی نئیں بیٹھے اسیں۔ تے تسیں ٹائم ویکھ لو، 4 وج گئے نیں۔ تے جدن ڈھول شول مطلب صحیح تسیں وجا کے جاندے فل ٹائم، تے گھر جا کے باہواں تے درد کردیاں ہونیاں نا؟ بالکل کردیاں نیں۔ تقریباً 2-2.5 گھنٹے جیہڑا لگاتار ڈھول انشاءاللہ اوہ صدقہ مرشد دا وجائی دا۔ نئیں تے جے باہواں درد کرن تے کوئی خاص آئل رکھیا، تیل شیل لاندے او یا ویسے؟ کوئی درد نئیں، کوئی گل نئیں، کوئی بات نئیں، جا کے نہائی دا، تیل شیل کری دا، بسترے ہونا۔ تے فیر فریش؟ فیر فریش۔ تسیں کجھ کہنا چاہو؟ تسیں کتھوں آئے او؟ جی سر، ظفروال۔ اچھا، تے کنی کو دیر تسیں ڈھول وجا سکدے او مسلسل؟ سر، اسیں 2 گھنٹے وی کھلو کے وجایا ڈھول، 3 گھنٹے وی وجا سکدے آں۔ ساڈی اک محنت ہوئی اے، اسیں ایس کم دے بھیتی آں، ٹھیک اے۔ ساڈی ایس کم چ ریہرسل ہوئی تے تے لوکی ہور کم کردے نیں کوئی، تے تہاڈا شوق اے؟ ساڈا ایہہ شوق اے، ساڈا ایہہ فن اے۔ لو جی دوستو، ایہناں نے دوستاں نے کہیا کہ جی اسیں ایہہ جیہڑا نا ساڈا شوق اے، لیکن بڑا مشکل کم اے، اونا معاوضہ نئیں جنا ہونا چاہیدا، لیکن فیر وی اسیں ایہہ جیہڑا نا میلیاں تے، شادیاں تے، غمیاں، اپنا خوشیاں تے یا جیہڑے مذہبی تہوار نیں اوتھے ڈھول وجا کے تے اپنا روزی روٹی وی کمانے آں، اپنا شوق وی پورا کرنے آں۔